کہ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ اسرار بھائی، میرا ہم نام ہو۔ کہ جے گوہر بھرا، کہ جے عزتاں میرا رب دیوے، کوئی بشر گھٹا نہیں سکدا۔ اے ہووے ذلت جیندیاں لیکھاں وچ، کوئی شان ودھا نہیں سکدا۔ اے جھٹ اپنا بال قضا کولوں لقمان بچا نہیں سکدا۔ جیہڑا جگ نوں چھوڑ کے ٹر جاوے، اسرار او آ نہیں سکدا۔ ہک شعر خصوصاً شعراء کرام دی نذر، سوشل میڈیا والے دوست جیہڑے بیٹھے نیں، ذرا اس تے مزید جیہڑا ہے اوہنوں کیچ کرن۔ اے شعر ادب دی دنیا جتھوں تک ہے میرا جانا چاہیے۔ خصوصاً عبدالرحمن ساجد ہے بھائی صاحب دا، کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ بھائی گوہر، خیرات بھائی، بھائی اللہ، مہربانی، مہربانی۔ کہ ہوندے شعر وراثت شاعراں دی، کوئی کہیں دا حق نہ کھاوے۔ اسرار کلام دی چوری اچ بندہ نہ استاد پݨاوے۔ اے لکھے ہر کوئی آپ خیال اپݨا، لکھے ہر کوئی آپ خیال اپݨا، نہ محنت نال کماوے۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ بھائی کیا کہنے، واہ، واہ، واہ۔ میری دعا اے ادبی سنگتاں دی، اللہ ہر دم جھوک وساوے۔ ہک خصوصاً دوہڑا جھنگ دی نذر کرساں۔ جھنگ نوں کچھ عرصہ پہلے سرائیکی وسیب وچ شامل کرن دی کوشش کیتی گئی۔ اس دے احتجاج وچ دوہڑا بھائی عبدالرحمن ساجد، کہ میں ساندل پار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ واہ، واہ، واہ۔ میں ساندل پار دا غیراں نوں کسے قیمت سنگ نہ دیواں۔ اے ساری زندگی اپنے ورثے دی کائی نیک امنگ نہ دیواں۔ جیں رنگیا باہو دی نگری نوں، او ادب دا رنگ نہ دیواں۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ واہ، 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 واہ۔ بہت خوبصورت بھائی، کیا کہنے، واہ، واہ، واہ۔ خیرات بھائی، بہت مہربانی۔ بہت اچھا۔ کوئی دلی دا تخت وی دے چھوڑے، اسرار میں جھنگ نہ دیواں۔ تے کوئی منہ تے سانگیوں مل ویندا ہے، کوئی رکھدا ہے یاد کنڈیتا۔ اے بیکار نہیں جاندا جگ دے وچ، چنگا کہیں دے نال وی کیتا۔ وڈے گھاٹے دیندا ہے سنگتاں وچ، ہووے لگدا جے بدنیتا۔ جیہڑا نمک حلال اسرار ہووے، پانی یاد رکھیندا ہے پیتا۔ ساری عمر، میں لگدا سکون نال پڑھنا چاہیدا ہے۔ ساری عمر جدائی اچ نبھ گئی ہے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ بھائی کاشف جی، ذرا نوازی جی، دوبارہ حکم ہو گیا کہ ساری عمر جدائی اچ نبھ گئی اے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ کاشف بھرا، اے بخت وراثت کہیں دی نہیں، جیہدا سجن غرور کرے نیں۔ دولت دی پھک توں بے دردا ودا سانوں دور کرے نیں۔ ساڈا نازک دل ای کچ وانگوں، کہیں دے آکھے چور کرے نیں۔ اے مکے ساہ اسرار تاں چھوڑ ویساں، پہلے کیوں مجبور کرے نیں؟ ہک سسی دے بند کہ میں، خیرات بھرا، کہ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل نہیں۔ بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ بہت اچھے، بہت خوبصورت۔ پروانیا، تیری مرضی ہے مینوں چھوڑن دی، تے میری مرضی ہے توڑ نبھائیں چا۔ آ تیرے ڈٹھیاں میرا حج ہوندا ہے، کیویں تیتھوں مکھ پرتائیں چا۔ میرے دل دی ہکا حسرت ہے، تیرے ذہن اچ سجنا پائیں چا۔ اسرار تاں جیندیاں نہیں چھڈنا، مر گیوں تاں ساج مکائیں چا۔ استاد ناصر طیب آہدن کہ مٹی دا لے ہوندا ہے، کدھاں کولوں پچھیا کر سائیں ٹرن تاں کے ہوندا ہے۔ میرے مرن دی خبر وسیب دے وچ ہر پاسے جدن وی ہلسی، اس دینہہ ہک جکھڑ جدائیاں دا تیرے سامنے بیلیا گھلسی۔ میرا دعویٰ ہے تیریاں اکھیاں چوں ارمان توں اتھرو ڈلسی۔ اسرار دی یاد زمانے تے تینوں مردیاں تائیں نہ بھلسی۔ تے جدوں ایہہ خبر سنیں کریں کے، اروار نکلدیاں دھائیں سن کے جھگ واہسی پار دھاویں۔ اے اچا لے کے ناں میرا ویناں وچ، رکھ بھرم پیار دا ویں۔ میرے مر گیاں میرا منہ ویکھن لقمان بیمار دا ویں۔ میری قبر تے لازمی پھل پاون، توں سجن اسرار دا ویں۔ آخری شعر استاد محترم مرحوم ناصر طیب صاحب دی یاد ہے کہ ساری زندگی اپنے سجناں دا جیں لکھیا ڈھیر وچھوڑا۔ بھائی کاشف صدر بھرا، حسنین بھائی، کہ ساری زندگی اپنے سجناں دا جیں لکھیا ہے ڈھیر وچھوڑا، اس بشر تاں جھنگ دا ناں کڈھیا ہے، اے شرف نہیں سانوں تھوڑا۔ اور اس گل دا خاص لکھاریاں وچ کر چھڈیا ملک نکھوڑا۔ اسرار پنجاب دی دھرتی تے نہیں جمنا طیب کروڑا۔ بہت خوبصورت حاضری، بڑی۔